اوہ جڑن نال بندا فقرہ، اوہ اس طرح نہیں بندا جس طرح تسیں چمپینزی دے وچ لکھیا اے۔ نہ اوہدا، دوسری ایہدے وچ بہت ساریاں چیزاں نیں۔ مثال دے طور تے تسیں دسیا کہ لپی مصنوعی چیز اے۔ حالے تک کمپیوٹر کوئی ایسی چیز ایجاد نہیں کر سکیا جیہڑی دسدی ہووے لپی توں۔ مثال دے طور تے تسیں سو بول کے کوئی کرن لئی کوئی سافٹ ویئر بنانا نا جی، اوہ سافٹ ویئر دے پچھے جیہڑی کمانڈ اے، تسیں ٹائپ ای کرنی اے، اوہدے بغیر گزارا نہیں ہیگا۔ ایہہ جیہڑی لینگویجاں نیں، سی وغیرہ، تھوڑا جیہا مینوں وی ایہدا اتفاق ہویا اے ایہناں نوں پڑھن لکھن دا، اوہ تسیں ٹائپ ای کرنی اے کمانڈ، تاں ای اوہ اگے توں بولن دے قابل ہوئے گا۔ ایہہ اوہدا بیسک اصول اے۔ سو اج دی جیہڑا اے، اوہدے وچ زبان دو چیزاں دا مجموعہ اے۔ اوہ زبان جیہڑی پچھلے اینے لکھاں سالاں توں اورل ٹریڈیشن دی شکل چ تہاڈے سامنے آ گئی، اوہدی لپی نے 5000 سال چ کوئی کلچر پیدا نہیں کیتا۔ سو سوچن دی گل تے ایہہ وے۔ سو اوہ سارے دا ساری جیہڑی چیز اے، اک لپی تے بذات خود جیہڑیاں وی شکلاں نیں نا، الف پہلے ڈھگا ہوندا سی۔ ایسے واسطے یونانی چ ایہنوں الفا کہندے نیں، ایہنوں ڈھگے نوں۔ تے ایہہ ہن اوہ مختصر ہوندا ہوندا الف دی شکل بنی اے تہاڈے سامنے۔ عربی چ کئی الف لکھے جاندے نیں جنہاں دے اتے اوہ، اسے طرح تمام تے تمام ایہہ جیہڑا بے دی شکل اے، ایہہ پہلے بیت گھر ہوندا سی، گھر دی پوری شکل اے۔ اوہ تسیں لینگویج جدوں چارٹ ویکھنے نا سی، تے اوہدے چ اوہ مختصر ہوندے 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 ایہہ شکلاں ہن ساڈے سامنے آئیاں۔ سو جیہڑی فاطمی نے گل کیتی، اوہ وی بڑی اہم اے کہ اوہ زباناں نے اثر لیا کیوں نہیں لیا۔ مثلاً تسیں ایہدے وچ کنیاں ای لفظ انگلش دے استعمال کیتے نیں، کہ ایہہ ڈی کلینیکلزم دا اثر نہیں ہیگا؟ تسیں بقا دا لفظ استعمال کیتا تے فارسی توں نہیں آیا؟ ایہہ تہانوں کس طرح پتہ لگا؟ تہاڈے وڈیاں چ فارسی موجود سی تے انگلش موجود سی، تاں ای ایہہ تمام دیاں تمام چیزاں جیہڑیاں نیں، اوہ اکٹھیاں ہو کے ای اک پورا لینگویج دا جامع تصور بندیاں نیں۔ جیہڑا موبائل اے، ایہہ کمپیوٹر the advance شکل نہیں، جس طرح تسیں لکھیا کمپیوٹر the advance شکل، ایہہ کدی وی کمپیوٹر the advance شکل نہیں ہو سکے گا۔ چونکہ گرافک ڈیزائننگ دا کم میں وی کرنا، ایون کہ ایہہ جیہڑا لیپ ٹاپ اے نا، ایہہ وی ڈیسک ٹاپ the advance شکل نہیں ہیگا۔ اج وی ڈیسک ٹاپ اپنی جگہ تے ڈیسک ٹاپ the حیثیت رکھدا اے، اوہدی کوئی جدید شکل ہوئے گی تاں ڈیسک ٹاپ ای اے۔ اور جیہڑا لیپ ٹاپ اے، اوہ پینٹیم جو مرضی آ جاوے، اوہ موبائل اوہدی ضرورت پوری نہیں کر سکدا۔ ایہہ چیزاں موجود ای اس واسطے نیں کہ ایہہ چیزاں اک دوجے دا متبادل نہیں ہیگی۔ سو مینوں لگدا کہ کجھ تھوڑی جیہی احتیاط دی ضرورت ضرور سی۔ اور اوہ بہرحال ایہہ بڑی خوشی دی گل اے، تسیں کنے بڑے موضوع جیہڑے نیں اوہناں نوں ایہدے چ لپیٹن دی کوشش کیتی، اور ایہہ تمام موضوعات جنے وی ہیڈنگز نیں، ایہہ اک اک ہیڈنگز بہت سارے مضامین دا تقاضا کردی اے، اور میری گزارش ہوئے گی کہ تسیں ایہدے تے کم ضرور کرو۔ بہت اچھا۔